चैनल की तरफ से ये दानिश रहमत का हृदय शिरक व बिदअत कामों की पेश खिदमत है। अल्लाह रहीम व करीम की किताब मुबीन दे विचो जिस मुकामे अजीम का तर्जमा मैं इस वक्त
ਜੁਮਾ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਮੈਂ ਇਸੇ ਹੀ ਮੁਕੱਦਸਾ ਦੇ ਤਹਿਤ ਬਿਆਨ ਕਰਦਿਆਂ ਹੋਇਆ ਇਹ ਦੱਸਿਆ ਸੀ ਕਿ ਮਸਲਾ ਤੌਹੀਦ ਅੰਦਰ ਇੱਕ ਅਸਾਸੀ ਔਰ ਬੁਨਿਆਦੀ ਹੈਸੀਅਤ ਰੱਖਦਾ ਪੈਗੰਬਰ ਜ਼ਮਾਂ ਆਕਾ ਏ ਦੋ ਜਹਾਂ ਸਰਵਰ ਏ ਕੌਨੋ ਮਕਾਂ ਮਾਂ ਏ ਦਰਖਸ਼ਾਂ ਸਾਹਿਬੇ ਕੁਰਾਨ ਹਾਮਲੇ ਫੁਰਕਾਂ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਆਪਣੀ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨਬੂਵਤ ਦੇ 23 ਸਾਲ ਤਵੀਲ ਦੌਰ ਨੂੰ ਅਗਰ ਲਗਾ ਦਿੱਤਾ ਤੇ ਖਪਾ ਦਿੱਤਾ ਤਾਂ ਇਸੇ ਮਸਲੇ ਦੀ ਹਜ਼ਰਤ ਨੇ ਕਿਸੇ ਕਿਸਮ ਦੀ ਕੋਈ ਕਮੀ ਔਰ ਕਸਰ ਨਹੀਂ ਉਠਾ ਤਵੱਜੋ ਮੇਰੀ ਤਰਫ ਰਹੇ ਇਮਾਮ ਲੰਬਿਆ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਨੇ ਜਿੱਥੇ ਸਾਦਿਕ ਆਖਿਆ ਉੱਥੇ ਅਮੀਨ ਵੀ ਆਖਿਆ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਨੇ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਦਿਆਨਤ ਆਪ ਦੀ ਅਮਾਨਤ ਦੀ ਸ਼ਰਾਫਤ ਔਰ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਨਿਜਾਬਤ ਦਾ ਇਤਰਾਫ ਕੀਤਾ ਲੇਕਿਨ ਸਵਾਲ ਪੈਦਾ ਹੁੰਦਾ ਇਹਦੇ ਬਾਵਜੂਦ
نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اینا ستایا اور اینا تمکایا تے اینا ڈرایا قدم قدم تے دکھ دم دم نال عزیزتاں سا سا نال تکالیف اور مصائب کتے گالیاں دی آندی کتے ظلم دے طوفان جے میرے پیر و مرشد علیہ السلام بیت اللہ چ سجدے چ ڈگے نے دیاں گندیاں اوجریاں میرے آقا دی کنڈ تے سٹیاں جا رہی ہیں جے بازار چ قدم رکھدے نے تے کانٹے بچھائے جا رہے نے اگر گلیاں چو گزر دینے تے سر پاک وچ کوڑا سٹیا جا رہا ہے کوئی ظالم آگے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گل پاک وچ کپڑا پا کے وٹ دے کے آپ نو پھانسی دین دی کوشش کر رہا ہے کوئی ظالم میرے آقا علیہ السلام پہ سنگ باری کر رہا ہے کہتے دار الندوہ کے اندر میرے پیر و مرشد علیہ السلام دے قتل دے منصوبے بنائے جا رہے ہیں میرے آقا دے ساتھیاں نو ستایا جا رہا ہے بلال جیسیاں نو تپتی ریتاں تے کسیتیا جا رہا ہے سہیب جیسیاں نو سلگ دے انگاریاں تے لٹایا جا رہا ہے اللہ گل کی ہے جھگڑا کی ہے میرے آقا دے نال انہاں دا اختلاف کی ہے سن لو انہاں نو اختلاف ایک گل دا کہ اے محمد صلی اللہ علیہ وسلم سب کچھ وارا کھاندا ہے لیکن ایک خدا دی توحید وال دعوت تے بتاں دی پوجا دی مذمت اے سانو وارا نکھن رب اسی ماننے ہاں ساڈا او خالق وی ہے تے او مالک وی ہے پیدا کرن والا وی ساڈا ہوئے پر سن لا اسی ایک خدا دی خدائی دا واد بھی سن واسطے تیار نہیں انہاں نو آمنا دے لال نال اگر کوئی جھگڑا تے اختلاف ہے تو اس بات یہ بات میں اپنے کولو نہیں جے کہہ رہا اے اللہ دا قرآن اس بات دی شہادت دے رہا ہے اور کہندے نے قرآن سن لو آندے نے اجالن آلہ تائلا واحدا ان ہذا لشیئن
علیہ وسلم اجعل الآلہ الہ واحدا ان خدا جو تو کوئی خدا ہے اینے ساڈے معبود نے تو کوئی معبود ہے اجعل الآلہ الہ واحدا ان هذا لشيء عجاب سانو یہ گل نہیں مارا کھان دی اجے نہیں سمجھے ایک اور مقام سن لو آندے نے اے قرآن ہے زبان حبیب الرحمان ہے آواز آندی ہے ذکرت رب فل قرآن وعدہ علی ادبار نفورا اللہ فرماتے ہیں اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم وَإِذَا ذَكَرْتَ رَبَّكَ فِي الْقُرْآنِ وَعْدَهُ جدو قرآن پاک وچ تسی ایک قرآن ایک خدا دی توحید دا تذکرہ کر دیو تے فرمایا ول میرے محبوبا ایک کنڈ دے کے تے نفرت کر کے دوڑ جاندے نے ایک اور مقام سماعت فرما لو آواز آندی ہے وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ اشْمَأَزَّتْ قُلُوبُ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ جدو ایک اللہ دا ذکر کیتا جاندا ہے خدا دی توحید دا واسطے بیان کیتا جاندا ہے اسم عزت قلوب الذین لا یؤمنون بالآخرۃ اے جڑے لوگ آخرت تے یقین نہیں رکھدے انہاں دے دل پج جاندے نے سڑ جاندے نے وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ جدو اللہ دے علاوہ انہاں دے لاتو منات دا انہاں دے حبل تے عزا دا انہاں دے داتیاں تے پیراں فقیراں دا ذکر کیتا جاندا ہے وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم جدو رب دے علاوہ کسے ہور دا ذکر کیتا جاندا ہے او تو بڑے خوش ہوندے نے او تو تے بڑیاں کچھاں مار دے نے او تو بڑیاں خوشیاں مناندے نے دوستو آمنا دے لال جناب محمد الرسول اللہ صلی
اللہ علیہ وسلم دے نال اگر انہاں دا کوئی اختلاف ہے اور کسے قسم دا جھگڑا ہے اللہ دی کتاب اس بات دی گواہی دے رہی ہے او نہ نماز دا جھگڑا ہے نہ روزے دا جھگڑا ہے نہ حج دا جھگڑا ہے نہ صدقے تے خیرات دا جھگڑا ہے اگر آمنے تے لال دے نال جھگڑا ہے تو صرف اللہ دی توحید دا جھگڑا ہے جتھوں تک نماز دا تعلق ہے توجہ میرے ور رہے قرآن دی زیارت کرتے رہو نماز ابو جہل اینڈ کمپنی پڑھتی سی جتھوں تک تعلق حج دا اے اللہ دی کتاب گواہ ہے کہ ابو جہل اینڈ کمپنی سال بسال حج وی کرتی سی جتھوں تک عمرے دا تعلق ہے او لوگ عمرہ کرتے سن جتھوں تک بیت اللہ دے طواف دا تعلق ہے او روز صبح و مسا بیت اللہ دا طواف بھی کرتے سن اور جتھوں تک مہمان نوازی دا تعلق ہے او لوگ مہمان نواز تے فیاض سن جتھوں تک میرے دوست قربانی دا تعلق ہے اور اٹھا دیا قربانیاں تھوک دے حساب نہ کر دے سان جتھوں تک اللہ اللہ کرن دا تعلق ہے اللہ وی من دے سان رب دا نام وی جپ دے سان اور جتھوں تک بیت اللہ نو بنان دا تعلق ہے بیت اللہ دی تعمیر وچ او حصہ بھی لیں دے سان جتھے اور نیکیاں دا تعلق ہے اور نیکیاں ساریاں کر دے سان میرے رب نے اونا دی نماز میرے رب نے اونا دے حج میرے خدا نے اونا دے عمرے میرے مالک نے اونا دے صدقہ خیرات میرے خدا نے اونا دے قربانیاں میرے رب نے اونا دی بیت اللہ دی تعمیر اور میرے خدا نے اونا دے طواف اور سعی بین صفا والمروہ زمزم دے پانی پین دی کوئی قدر نہیں کیتی اونا نو کوئی اہمیت نہیں دیتی فرمایا مکے والے ہو اے تہاڈا نماز دا پڑھنا مکے والے ہو تہاڈا سال بسال حج کرنا مکے والے ہو دن رات تہاڈا بیت اللہ دا طواف کرنا اور تہاڈا قربانیاں دا کرنا اے میرے دربار دے اندر ایک رائی دے ذرے دے برابر بھی حیثیت نہیں رکھتا اس واسطے کہ تہاڈی کوئی نیکی تے عبادت جڑی ہے اور دی بنیاد اللہ دی توحید اتے نہیں سن لو ذرا قرآن سپارا نکل آیا دسواں آواز آئی ہے اللہ فرمان دے اج وال تم شکایت الحاج و عمارت المسجد الحرام کمن آمن باللہ والیوم الآخر و جاہد فی سبیل اللہ لا یستوون عند اللہ واللہ لا یهدی القوم الظالمین اللہ قرآن دے نور نال انہاں دے سینے تے کلیجے منور فرما ترجمہ سن لو
اور کسی نتیجے تے پہنچ کے چلے جاؤ اور سن لو نا ذرا اجعل تم شکایت الحاج و عمارت المسجد الحرام مکے دیو مشرکو اجعل تم شکایت الحاج اے دور دراز تو حاجی سفر کر کے اللہ دے مہمان بندے میں انہاں نوں ستو کول کول کے پیاندے ہو انہاں دیاں مہمان نوازیاں کردے ہو پیاندے ہو خیر صلاح اسی حاجیاں دی مہمان نوازی کر کے تے بخشے جاواں گے وا عمارت المسجد الحرام تے بیت اللہ نوں بنانا مسجد حرام نوں بنانا یہ بھی تے بڑے ثواب دا کام ہے اور آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا مسجد بناندا ہے اللہ او دا گھر جنت وچ بنا دیندا ہے ایڈی مسجد ہوئے کنال دی ہوئے دس کنال دی ہوئے پاوے ایک مرلے دی مسجد ہوئے ایدے وچ کوئی حد بندی نہیں کہ کتنی بڑی مسجد ہوئے شاہی مسجد ہوئے یا کامو کی دیا مرکزی مسجد ہوئے دوستو جیڑا بھی مسجد بناندا ہے اللہ او دا گھر جنت وچ بناندا ہے اور میں پوچھنا وا جیڑا آدمی عام مسجد نہیں بناندا شاہی مسجد نہیں بناندا فیصل مسجد اسلام آباد دی نہیں بناندا وہ تے بیت اللہ بناندا ہے مسجد حرام بناندا ہے جتھے ایک نماز پڑھ لیے تے لاکھ دا ثواب ملدا ہے ایک سجدہ کریے لاکھ سجدے دا ثواب ملدا ہے وہ مسجد بناندا ہے ذرا اندازہ لگاؤ او دے ثواب دا کوئی اندازہ ہو سکتا ہے کوئی حد ہو سکتی ہے پر اللہ کی فرما رہے ہیں وا عمارت المسجد الحرام او ابو جہل تے او دے ساتھیو وا عمارت المسجد الحرام تسی تے مسجد حرام دی تعمیر وی کردے ہو ذرا قرآن سنو نا تے ویکھو گلاں کی ہو رہی ہیں صدقے جاواں اللہ میں تیرے قرآن تو سارے جہان نو کول گواواں فرمایا اجعل تم شکایت الحاج و عمارت المسجد الحرام کمن آمن باللہ والیوم الآخر او مکے والیو اے تواڈیاں گلاں ٹھیک نے تسی حاجیاں دی مہمان نوازی کردے ہو ٹھیک ہے بیت اللہ بناندے ہو ٹھیک ہے طواف کردے ہو ٹھیک ہے نماز پڑھدے ہو ٹھیک ہے قربانیاں کردے ہو ٹھیک ہے پر سن لو کمن آمن باللہ والیوم الآخر اے ساریاں گلاں کردے ہو پر رب ایک تے ایمان نہیں لیاوندے اللہ دی توحید نو نہیں ماندے اور پچھلے دن جتے قیامت تے ایمان نہیں لیاوندے اللہ دی عدالت وچ پیش ہون تے ایمان نہیں لیاوندے آندے ہو مر جانا مٹی ہو جانا کنے حساب کتاب لینا اللہ فرماندے میں او سن لو نظرا وجاد بھی سبیل اللہ لا یستعون عند اللہ اللہ دے نزدیک انہاں دا کوئی مول نہیں دے تہاڈیاں نیکیاں دا کوئی مول نہیں دے پینا واللہ لا یہد القوم الظالمین اللہ دا قرآن فیصلہ مک جانا اور دوستو یہ ٹھیک ہے
اج دوست قرآن دی تلاوت کردے نے اللہ اللہ دا ورد کرن والے ملن گے، مسیتاں دے خطیب ملن گے، مساجد دے منتظمین ملن گے، مدرسے بنان والے ملن گے اور مدارس نو چلان والے ملن گے، متھیاں تے محرام ملن گے اور چہریاں تے داڑھی نظر آئے گی، کلمہ پڑھن والے ملن گے، اللہ اللہ جپن والے مل گئے، پر ایس کتاب دے اتارن والے دی قسم جے اللہ دا قرآن اس بات دی گواہی دے رہا ہے، اگر اے سارے کم کرن والا آدمی شرک کردا ہے اللہ اوہدے شرک دی وجہ تو تمام اعمال نو تباہ و برباد کر دے گا، اللہ تانو شرک تو بچا کے رکھ، اللہ تانو کتاب و سنت اور توحید و رسالت دے رستے تے گامزن فرمائے۔ اب میں بات کولو نہیں کردا، آؤ نا ذرا قرآن سنا دیا، میرا پچھے پچھے ترے آیا جے تے سفر ذرا کری آیا جے، ہو سکتا سفر لمبا ہو جائے تان بڑا مختصر ہوندا ہے۔ آ سنو سپارا نکل آیا پنجواں، اللہ فرما رہے نے ہائے صدقے جاواں ویکھنا اعلان خداوندی آ، کتھے کتھے تینوں جنجوڑیا جا رہا ہے اور کتھے کتھے تینوں سمجھایا جا رہا ہے۔ آ مشرکہ گل سن لے، آواز آندی ہے ان اللہ لا یغفر ان یشرک بہ و یغفر ما دون ذلک لمن یشاء ومن یشرک باللہ وقد افترا اسما عظیما۔ ترجمہ سننا جے ترجمہ سن لو، آواز آتی ہے ان اللہ لا یغفر ان یشرک بہ، اللہ بدیاں تینو معاف کر دے گا، اللہ کسے ویلے جھوٹ نو معاف کر دے گا، کر بیٹھے تے او رحمت دے جوش وچ آیا نا تے معاف کر دے رہے گا، اور جڑے گناہ میں انہاں تے معافی دا قلم پھیر دے رہے گا۔ پر سن لا اٹل فیصلہ خدا بندی ہے، ان اللہ لا یغفر ان یشرک بہ، قرآن قرآن و یغفر ما دون جے اپنی مرضیاں تے آیا تے بڑے بڑے گناہ معاف کر دے گا، لیکن اللہ دا قرآن اعلان کر رہا ہے، اللہ فرما دے نے میں صرف نو معاف نہیں جے کرنا، تے گل سن لو وا میں یشرک باللہ وقد افترا اسما عظیما۔ ہائے ہائے ہائے، اور جڑا شرک دی سیڑھی چڑھ گیا جن نے اے کم کیتا نا، فرمایا وقد افترا اسما عظیما۔ اجے نہیں سمجھ